علیہ اپنی کتب احادیث وچ اس حدیث پاک نو لے کے آئے نے ان ام سلمہ رضی اللہ تعالی عنہا قالت قال النبی صلی اللہ علیہ وسلم علی مع القرآن والقرآن مع علی لا یفترقان حتی یرد علی الحوض او کما قال علیہ السلام۔ دے سردار سید ابرار احمد مختار نے اعلان کیتا علی مع القرآن، لوگو علی قرآن دے نالے بل قرآن مع علی، تے قرآن علی دے نالے لا یفترقان، اے دومی کدے بھی جدا نہیں ہوں گے حتی یرد علی الحوض، حتی کہ میدان حشر وچ دن قیامت دے اے حوض کوثر تے بھی میرے نال اکٹھے ملاقات کرنگے۔ بلکہ حلیہ وچ مولا علی فاتح خیبر شیر ببر دا اپنا فرمان موجود ہے، فرمایا لوگو واللہ اللہ دی قسم ما نزلت آیت الا وقد علمت فیما نزلت وحین نزلت وعلی من نزلت، فرمایا لوگو میں غرور تے تکبر نل نہیں کہہ رہا، اللہ دی دیتی ہوئی توفیق نل کہہ رہا ہوں، اللہ دی رحمت ناز کر کے کہہ رہا ہوں، اللہ دی قسم قرآن کریم دے الحمدللہ کے بناس دی سین تک تیاں سپاریاں دی ایک بھی آیت ایسی نہیں جے دے بارے وچ مینوں علم نہ ہوئے کہ کتھے نازل ہوئی ہے، کیوں نازل ہوئی ہے، کہ دے حق وچ نازل ہوئی ہے۔ تعلق قرآن دینال علی شیر خدا داؤ، بندہ اٹھ کے قرآن کریم دی اے ہوئی آیت پڑھ دائے، سورہ احزاب دی آیت نمبر 23 پڑھ کے کہندہ ہے سونی من المؤمنین رجال صدقوا الى آخرہ، منو ایدہ مفہوم دسو کون لوگ نے جڑے فمنہم من قدا نحبانے، کون لوگ نے جڑے ومنہم من ينتظر دی عملی تفسیر کے منہ بول دی تصویر بن گئے نے، نبی کا دیوانہ برسر ممبر مسکرایا، فاتح خیبر بولیا، فرمایا لوگو سن لو میں دس نامہ اس آیت وچ اللہ نے تنہ بندیاں دی شان بیان کی دیئے، سرکار کیڑیاں تن ہستیاں، فرمایا ایک میرے چچا زاد بھائی عبیدہ ابن حارث، دوجے میرے چچا امیر حمزہ، تیجا ابو طالب دا پتر علی۔ علی وقار حضرات علی شیر خدا کرم اللہ وجہہ مسکرا کے بولے، فرمایا میرے چچا زاد بھائی جناب عبیدہ نے جنگ بدر وچ جام شہادت پی لیا، من قدا نحبہ دی عملی تفسیر بن گئے، پھر میرے چچا امیر حمزہ نے غزوہ احد وچ جام شہادت پی لیا، منہم من ینتظر دی منہ بول دی تصویر بن گئے، فرمایا منہم من قدا نحبہ دی منہ بول دی تصویر بن گئے، فمنہم من ینتظر دی عملی تصویر کے تفسیر میں ماں کہ میں اڈیک نہ پیاما او دن قدوں آوے جدوں راہ خدا وچ مینوں شہید کر دیتا جاوے۔ مجید دی حضرات یہ آیت پتہ کیوں پڑھی سی تے اے روایت میں کیوں پڑھی ہے تفسیر وچ تاکہ واضح ہو جائے جس ہستی کا ذکر آج اساں چھیڑ کے بیٹھے ہیں نا وہ کوئی معمولی ہستی نہیں، اس ہستی کا ذکر اللہ خالق کائنات نے اپنی کتاب مقدس وچ بھی کیتا ہے۔ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ آپ نبی پاک علیہ السلام دے سگے چچا الروض العنف کتاب دا نام علامہ سہیلی دی تصنیف ہے، در اصل سیرت ابن ہشام دی شرح عربی زبان اے دے وچ موجود ہے کنجی بردار بابا حضرت بابا عبد المطلب نے اپنے سب تو چھوٹے بیٹے جناب سیدنا عبداللہ دا رشتہ لیا، قبیلہ بنو زہرہ دے ایک مشہور شریف آدمی وہب کولوں دی بیٹی
سیدہ آمینہ طاہرہ تے جس مجلس وچ حضرت عبداللہ دا تے سیدہ آمینہ دا نکاح ہویا اسی مجلس وچ جناب عبد المطلب دے نال سیدہ آمینہ دے چاچے وہیب یا اہیب انہاں دی بیٹی حالہ دے نال ہویا، یعنی چاچے تائے دیاں تیاں ایک باپ دی دلہن بنی ایک بیٹے دی دلہن بنی۔ وقت لنگیا حالہ دے گھر امیر حمزہ دی ولادت ہوئی، آمینہ دے گھر سید ابرار سرکار تشریف لے آئے۔ آواز جڑی بعد وچ گونجدی ہے نا یار اے نہیں ہونی چاہیے تے میں تے میرا خیال ہے کہ روزانہ پتہ نہیں حلف لے لواں کہ ہر جمعے مینوں یہ کہنا پیندا ہے، ویسے انج ہونا نہیں چاہیے۔ ایک دفعہ اگر بجلی دا کنیکشن پورا مل گیا تے اوتھے ہی سوچ لگنا چاہیے۔ اے دو چار جمعے رمضان شریف دے بڑی اچھی آواز آئی، ہن اے جدوں آواز میں گل کر لینا میرے کناں وچ پیندی ہے تے مینوں آپ لگدا ہے جویں ہجے میری گل کمپلیٹ نہیں ہوئی۔ توجہ ہے جناب ساریاں دی۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سرکار دے چچا زاد چچا بھی لگتے ہیں اور رضائی بھائی بھی لگتے ہیں۔ بخاری شریف وچ موجود ہے ابو لہب نے آ کے ایدی لونڈی سویبہ نے ایک خوشخبری سنائی کہ تواڈے مرحوم بھائی عبداللہ دے گھر بیٹا پیدا ہویا۔ ابو لہب خوش ہویا، انگلی دا اشارہ کیتا، انہیں آکھیا اس خوشی وچ تم آزاد ہے۔ ای بی بی سویبہ جن نے امیر حمزہ نو بھی دودھ پلایا پھر ساڈے آقا نو بھی دودھ پلایا۔ اس رشتے دے اعتبار نال سرکار دو عالم علیہ السلام امیر حمزہ دے بھتیجے بھی نے تے رضائی بھائی بھی نے۔ اسے واسطے طبقات ابن سعد وچ موجود ہے، سرکار دی بارگاہ وچ عرض کیتا گیا حضور امیر حمزہ دی شہزادی نال تسی نکاح فرما لو، تے آپ نے فرمایا نا امیر حمزہ دی دھی میرے تے جائز نہیں ہے، میری بھتیجی لگدی ہے کیونکہ اے دے باپ نے تے میں اکو مائی دا دودھ پیتا ہے۔ علی وقار حضرات امیر حمزہ دا اسم گرامی ذاتی نام حمزہ، آپ دا نام حمزہ۔ نبی پاک علیہ السلام نو آپ دے نام نال بھی بڑا پیار ہے، یعنی چچا نال بھی پیار، چچا دے اسم گرامی نال بھی پیار۔ عالی وقار حضرات امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم رحمت اللہ تعالی علیہ المستدرک علی الصحیحین وچ حدیث پاک لے کے آئے نے ان جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال ولد لرجل منا غلام قالوا یا رسول اللہ علیک الصلاة والسلام ونسمیہ فقال النبی صلی اللہ علیہ وسلم سموہ بأحب الاسماء الی حمزہ او کما قال علیہ السلام۔ حضرات گرامی ایک قبیلے دے بندے نو اللہ کریم نے بیٹا عطا کیتا، توبہ ٹیک سنگھ دے مسلمانوں جامع مسجد حنفیہ رضویہ وچ سید ظہیر احمد ہاشمی دے ٹوٹے پھوٹے جملے سن واسطے آن والے ہو اس پرے مجمع وچ اللہ دی بارگاہ دعا کرنے یا شوال المکرم دے اس عظیم المرتبت مہینے دے اس جمعۃ المبارک اس پیارے دن مسلمانہ دی عید والے دن دیاں انہاں مبارک کڑیاں دا صدقہ اللہ کریم بے اولاداں نو اولاد عطا فرما دے وے۔ جنہ کل بیٹیاں نہیں بیٹے نے اللہ بیٹیاں عطا فرما دے وے، جنہ کل بیٹیاں نے بیٹے نہیں اللہ بیٹے عطا فرما دے وے۔ حضرات بیٹی رحمت تے بیٹا اللہ دی نعمت ہے۔ حضرات کر سونے ہوندے نے جنہ وچ بچے نہیں ہوندے، اللہ کریم ساڈے گھراں نو آباد فرمائے آمین کہہ لو۔ نبیاں دے سردار دی بارگاہ وچ قبیلے دے لوگ حاضر ہو گئے، نال اپنے اس بھائی نو لے کے آ گئے، آ کے کہندے نے نبیاں دے سردار مانو سمیہی اللہ نے ساڈے تے کرم کیتا ہے، ساڈے قبیلے دے اس بندے نو ساڈے بھرا نو اللہ نے مدتاں تو بعد خوشیاں دکھائیاں نے، اس شہزادے نے جنم لیا ہے، مانو سمیہی دسو اسی دا نام کی رکھ دئیے۔ نبیاں دے سردار مسکرا پئے، فرمایا سمو بأحب الاسماء الی حمزہ، فرمایا اے فلانے قبیلے دے لوگو ان
इंज करो इस बच्चे दा नाम ओही रख देवो जेड़ा सारे नामां चों मैनू सब तो वध के चंगा लगदा है। सोने केड़ा फरमाया मेरा चाचा हमजा है ना ओदा नाम मैनू बड़ा प्यारा लगदा है, मेरे चाचा दे नाम ते इस बच्चे दा नाम हमजा रख देवो। अपने चचा नाल भी बड़ा प्यार, अपने चचा दे इसमें पाक नाल भी बड़ा प्यार। हजरत गिरामी जनाब सैयदना अमीर हमजा रज़ी अल्लाह अन्हु आपकी कुनियत अबू याला और अबू अम्मारा उसदुल गाबा फी मारिफत सहाबा विच मौजूद है। याला और अम्मारा या उमारा ये दोवें हजरत अमीर हमजा दे साहिबजादे सन। इन्हां दे नाम दी निस्बत और ताल्लुक ते नाते ते वासिते नाल हजरत अमीर हमजा नू अबू याला और अबू अम्मारा या अबू उमारा किया जाता है। हजरत गिरामी जनाब अमीर हमजा रज़ी अल्लाह ताला अन्हु दा लक़ब सय्यदुश शुहदा और आपका लक़ब असदुल्लाही व असदुर रसूली। अमीर हमजा रज़ी अल्लाह ताला अन्हु ऐलान नबुव्वत दे 6 साल ईमान ले आए। जदों आपने इस्लाम कबूल कीता 30 ते 38 मर्दां ते औरतां ने सरकार दा कलेमा पढ़ लिया सी। 39वें अमीर हमजा सन और आप दे ईमान ले आन तो 3 दिन बाद इस्लाम दे अजीम फरजंद हजरत उमर बिन खत्ताब ने कलेमा पढ़िया सी ते 40 दा मर्द अदद पूरा होया सी इस मर्दे जगाना रोजगार दे नाल। हजरत गिरामी अमीर हमजा दे इस्लाम कबूल करन ईमान ले आन दा वाकया भी डाढा दिलचस्प है। जे इजाजत दियो ते अपने लफ्जां विच सुना देवां। इमाम अहमद इब्ने हुसैन अल बैहकी दी किताब दलाइलुन नबुव्वा, मुल्ला मुईन वाइज अल काशिफी अल हरवी दी किताब मारिजुन नबुव्वत फारसी ज़बान दी किताब है और शेख अब्दुल हक मुहद्दिस देहलवी दी फारसी ज़बान दी किताब मदारिजुन नबुव्वत, सीरत इब्ने हिशाम और अर्दउल उनुफ और दीगर बहुत सारी किताबां दा निचोड़ खुलासा ते मुलख्खस अर्ज करन लगा। एक बारी उच्ची आवाज नाल कह दियो आली वकार हजरत नबियां दे सरदार एक दिहाड़े सफा पहाड़ ते मौजूद ने। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा दुश्मन जान अबू जहल अमर बिन हिशाम इधर आ निकले आए दे नाल एदे कुछ साथी भी ने। दुनिया दे इन्ना कमीनियां ने सरकार नु घेरे विच ले लिया। फअज़ाहु वशतमहु नबी पाक अलैहिस्सलाम नु अबू जहल गालियां कटन लग पिया, ईज़ा देन लग पिया। बल्कि मुल्ला काशिफी लिखदे ने इन्हां ने घेरे विच सरकार नु अपने जत्थे विच ले लिया। नबी पाक अलैहिस्सलाम नु ढहो के मारदे ने, जदों कोब करदे ने। एक धक्का देंदा है अब्दुल्ला दा यतीम दूजे वल जाके डिगदा है, दूजा धक्का देंदा है आमिना दा दुर्रे यतीम तीजे वल जाके डिगदा है। हत्ता कि इन्हां ने नबी पाक अलैहिस्सलाम दे सरे अनवर ते वार कीते। आप दा सर मुबारक बल्लैल वालियां जुल्फां खून नाल तरबतर हो गईयां। आली वकार हजरात इन्हां ने गालियां कढ़ियां पर मुस्तफा दे होंठां ते मुहरे खामोशी रही। इन्हां ने सरकार नु तकलीफां दित्तियां पर नबियां दे सरदार दी जुबान ते उफ तक न आई। नबियां दे सैयद ने कुछ भी न आखिया। क्योंकि आलमीन वास्ते मेरा नबी रहमत जो बन के आया है, आलम जो बन के आया है। अल्लाह ने कुरान मजीद विच इसी वास्ते सरकार नु मुखातिब करके इरशाद फरमाया है ना। सूरतुल कलम 29वां पारा सूरह कलम दी आयत नंबर 4 अल्लाह फरमांदा है व इन्नका लअला खुलुकिन अज़ीम। बल्लैल जुल्फां वाले बद्दुहा मुखड़े वाले माज़ा सुरमे वाले अलम नशरह सीने वाले सोने मक्के वाले प्यारे मदीने वाले उच्ची उच्ची सोने आसा तुहानू खुलूक अजीम दे मर्तबा अजीमा ते फाइज कीता है। आला हजरत मुजद्दिद दीन व मिल्लत इमाम अहले सुन्नत पुश्ता इश्क व मोहब्बत इमाम मौलाना अहमद रजा खान फाजिल बरेलवी कुद्दीस सिर्रुहुल अजीज ने किरतासो कलम लए ते मोती पिरो दिते तेरे खुलूक को हक ने अजीम
کو حق نے، تیرے خلق کو حق نے عظیم کہا، تیری خلق کو حق نے جمیل کیا، کوئی تجھ سا ہوگا نہ ہوگا شاہ، تیرے خالق حسن و عطا کی قسم، کوئی تجھ سا ہوگا نہ ہوگا شاہ، تیرے خالق حسن و عطا۔ عالی وقار حضرات کوہ صفا کے جدوں اے ظلم ٹھارے سن عبداللہ بن جدعان دی لونڈی تک رہی سی، دوسری روایت دے مطابق امیر حمزہ دی لونڈی کے منظر ویکھ رہی سی۔ عالی وقار حضرات سرکار نو انہاں نے ماریا، تر بتر خونی خونی بلیل والیاں زلفاں دے نال مصطفیٰ کریم مازاغ والی اکھ تے پلک دا بوا سٹ کے اپنے حجرہ انور ول ٹر پئے۔ ادھروں ابو جہل تے ایدے ہواری حرم شریف وچ آ کے بہ گئے، تاڑیاں مار دے نے، ایک دوسرے نو کہندے نے اج اساں محمد دا خوب مذاق اڑایا ہے، اج اساں اس نبی دی خوب خبر لئی ہے۔ عالی وقار حضرات جدوں اے ایتھے گپاں پہ مار دے نے، ظلم ڈھا کے ہس دے پے نے، اسی اسنا وچ نبی پاک دے چچا حضرت امیر حمزہ جنگل وچ شکار پہ کھیڈ دے نے۔ حمزہ گھوڑے تے بیٹھا ہویا ہے، لگاماں ایک ہاتھ نال پھڑیاں نے، دوجے ہاتھ وچ تیر تے کمان پھڑیا ہویا ہے۔ ایک ہرنی دا پیچھا کردیاں حمزہ دور جا نکلے۔ عالی وقار حضرات پھر قریب جا کے آپ نے جدوں تیر کمان وچ پایا، کھچ کے چھڈن جو لگے، ہرنی نے منہ پیچھے نو کیتا تے حمزہ دے نال انسانی زبان چ کلام کرن لگ پئی، انسانی زبان وچ گلاں کرن لگ پئی، انسانی زبان وچ فصیح انداز وچ بول کے کہندی ہے حمزہ میں تیرا کی بگاڑیا ہے، میرے تے کیوں ظلم کرنا ہے، تیر میرے تے کیوں چلانا ہے، عرب دے سردار کعبے کنجی بردار عبد المطلب دیا شاہزادیا، کاش کدرے اے تو اپنی کمان دا تیر مینو نہ ماردا، اس بدبخت نو ماردا جن نے تیرے یتیم پتیجے محمد نو ماریا ہے۔ جدو حمزہ نے حرم دے منہ چو انسانی زبان وچ ایک گل سنی، شکار بھول گیا، ہرنی بھول گئی، واگاں کھچیاں، حضرات گرامی گھوڑے دا رخ موڑیا۔ ایک روایت دے مطابق کوہ صفا تے آ گئے، دوسری روایت دے مطابق اپنے مکان چ آ گئے، ایک روایت دے مطابق عبداللہ بن جدعان دی لونڈی نے شکایت کی تھی، دوسری روایت دے مطابق گھر آ گئے، ملازمان لونڈی نے کھانا گرم کر کے سامنے رکھیا، کھانا لگ گیا دسترخوان تے ہاتھ دھو کے حمزہ بن عبد المطلب بیٹھ گئے، کھانا کھان لگے، برکی پنی منہ وچ پان لگے تے ملازماں دیاں سسکیاں فضا وچ گونجیاں۔ حمزہ نے برکی پیچھے کیتی نہیں کیوں رونی ہے، کہندی ہے جڑا منظر اج میں ویکھیا ہے او رلاون واسطے کافی ہے، میں روواں کیوں نہ، کوئی ایسا یتیم ہوندا جدا نہ کوئی اگے ہوندا نہ کوئی پیچھے ہوندا، جدا حسب و نسب مجروح ہوندا، اس یتیم نو میں مکے والیاں نے جو نہیں سی مارنا، جس طرح اج تیری بابی آمینہ تے تیرے بھائی عبداللہ دی نشانی تیرے یتیم پتیجے محمد تے ظلم دے پہاڑ ٹوٹے نے۔ حمزہ نے برکی تھلے رکھی، پوچھیا آخر معاملہ کیے، لونڈی نے ساری کتھائے درد سنا دیتی، حمزہ نے روٹی پرا کی تھی، کہندے نے نوکرانیے اپنے اتھرو پونج لے، میرا تیرے نال نہیں اپنے آپ نال وعدائی، میں ادوں تک نہ روٹی کھانی ہے، ادوں تک نہ پانی پینا ہے، جدوں تک اپنے پتیجے محمد دا انتقام نہ لے لواں گا۔ انتقامی کار
कार्रवाई वास्ते कमान हाथ विच लैके घोड़ा सरपट दौड़ांदियां होया अमीरे हमजा हरम शरीफ विच आ गए। देखिया अबू जहल ताड़ियां मार मार के अपने साथियां दे नाल कहा बार हस हस के मुहम्मद मुस्तफा दा मजाक ते ठट्ठा करन विच मसरूफ है। अमीरे हमजा सामने गए, फरमाया ओए हिशाम दे कंदे पुत्र अमर, तू मेरे भतीजे मुहम्मद दे हाथ चुकिया मजाक उड़ाया, गालियां कढ़ियां, कहने लगा हाँ हाँ मैं गालां कढ़ियां। अमीरे हमजा ने आओ देखा न पाओ हाथ विच फड़ी कमान मारी, सिर पाड़ के खून दा फवारा कढ़िया। फरमाया ओए मक्के दे लोगो इस कमीने दी हालत वेख लो ते हमजा इब्ने अब्दुल मुत्तलिब दा ऐलान सुन लो। अज तो बाद कन खोल के सुन लवो, मुहम्मद नू लावारिस न समझना, मुहम्मद नू बेवारिस न समझना। ओए मक्के दे लोगो कन खोल के सुन लवो, जेड़ी अख मेरे भतीजे मुहम्मद वल उठी मैं ओ चेहरे तो जुदा कर देंगा, जेड़ी उंगली मुस्तफा वल उठी मैं उंगली तोड़ के हाथ तो अलहदा कर देंगा। लोग कहते ने हमजा सानू ते इंज लगदा है जिवें तू उस नवे नबी दा नवा दीन कबूल कर लिया है। हमजा मुस्कुरा के कहते ने ऐसी गल ते कोई नहीं, पर जे इंज समझदे हो ते इंज ही समझ लो, जे इंज समझे आजे इंज कहंदे हो ते फिर इंज ही समझ लो। अज तो बाद मेरी गर्दन विच ओदी गुलामी दा पट्टा जे, ओए हमजा जीवेगा भी ते मुहम्मद दे नाल मरेगा भी ते मुहम्मद दे नाल। आली वकार हजरात अमीरे हमजा टुरे आके नबी पाक अलैहि सलाम दे मकान विच वड़ गए। देखिया नुकरे लग के आमिना बदरियती शम पिया रोंदा है, गले ला के जुल्फां चुम के खून साफ करके हमजा कहंदे ने ए मेरे भतीजे मुहम्मद, हमजा सौ जाना तो तेरे कदमां तो कुर्बान जावे, तेरे दुश्मन रोण अज तो बाद रोई ना। सरकार उदास ने हमजा ठोठी ते उंगली रख के कहंदे ने ए प्यारे मुहम्मद वेखना मक्के दिया फजावां उदास ने मुस्कुरा देना, मुस्कुरा देना। अरब दिया फजावां विच गम ते अफसुर्दगी घुल गई है, मुहम्मद मुस्कुरा देना। बहारां नूं मक्के दा राह मिल जावे, खिजावां चलियां जान, मुस्तफा मुस्कुरा देना। सरकार ने अथरू पूंजे, फरमाया चाचा जी मैं किवें चुप करा किवें मुस्कुरावा, मां मेरी कोई नहीं जेड़ी सीने ला के तसल्ली देंदी, बाबा मेरे मैनू मां शिकम यतीम करके उस परदेश विच चले गए जिथों कदे कोई परदेसी अपने वतन वापस नहीं आता। वो यतीमां ने रोना ही होंदा है, मेरा ना कोई यकीन ना कोई पिछे, जेड़ा आंदा है मैनू ईजा पहुंचा के चला जाता है। मैं होया जो लावारिस। सरकार दे नरम नरम होंठां ते उंगली रख के हमजा कहंदे ने अबू तालिब किथे सी? अगे चचा अबू तालिब की तिजारत वास्ते बाहर चले गए ने। आके फिर अब्बास किथे सन? आके चचा अब्बास ने आके छुड़ाया। अबू जहल ने चाचा अब्बास नूं भी मारिया है, उन्हां नूं भी जख्मी कर दिता है। हमजा कहंदे ने सोहणिया मेरा तेरे नाल वादा रहा, मैं जीवांगा ते तेरे कदमां विच, मरांगा ते तेरियां जुत्तियां विच, तू अज तो बाद रोना नहीं। मैं तेरा इंतकाम ले आया वा, मैं अबू जहल नूं जख्मी करके सिर फाड़ के आया वा, तेरा इंतकाम ले आया वा, खुश हो जाओ। नबियां दे सरदार ने निगाहां चुकियां, खला विच एक गैर मरई नुक्ते वल वेखिया, फरमाया चाचा जी मैं बदले लैण नहीं आया, मैं ते कसूरवारां नूं माफियां देण आया। चाचा जी मैं ते रहमत आलम बन के आया वा, मैं इंज खुश नहीं जे होना, तुसी मेरा इंतकाम लैंदियां होया खून दियां नदियां भी बहा देवो, अगर जे तुसी लाशां दे ढेर भी ला देवो, फिर भी मैं ते मेरे रब ने राजी नहीं जे होना। हमजा हाथ चुम के कहंदे ने ओए मेरे भरा दी निशानी मेरे भतीजे, दस फिर तू ते तेरा खुदा किवें राजी होणगे? जनाबे नबी करीम मुस्कुरा के कहंदे ने मैं
میں تے میرا رب ادو راضی ہوواں گے جدوں تو کلمہ پڑھ کے توحید و رسالت کی گواہی دے دے گا۔ مسکرا کے کہندے نے مینوں سوچن دا موقع دے، پر اے پیارے محمد انج کر وہ کتاب جڑی تو لوکاں نوں سنانا ہے، تو کہنا ہے اللہ والوں میرے ول فرشتہ لے کے آندا ہے، اس کتاب وچوں ذرا اپنے سونے رب دی مینوں ثنا بیان کر، تھوڑی جی تعریف تے سنا اپنے رب دی۔ نبیاں دے سردار سید ابرار نے ہاتھ بن لے، اکھاں اتھرو بھریاں چھلکدیاں اکھاں بند کر لئیاں، زخمی ہوٹاں مصطفیٰ نے قرآن کریم دے 24ویں پارے دی سورۃ المؤمن دی تلاوت شروع کر دیتی۔ بسم اللہ الرحمن الرحیم حامیم تنزیل الکتاب من اللہ العزیز العلیم غافر الذنب وقابل التوب شدید العقاب ذی الطول لا الہ الا الیہ المصیر۔ حضرات جدو نبیاں دے سردار سید ابرار نے قرآن کریم دیاں آیتاں پڑھیاں ہون گیاں، اللہ تواڈے اتھرواں نوں قبول کر لوے میرے بزرگوں میرے دوستو، اللہ تواڈیاں چھلک دیاں اکھاں دے جذبیاں نوں قبول کر لوے تے میرا تواڈا بیڑا پار ہو جاوے۔ نبیاں دے شہنشاہ نے جدوں قرآن دیاں آیتاں پڑھیاں ہون گیاں، مینوں کہن دے وہ عالم لاہوت وچ وی تہلکہ تے ہلچل مچ گئی ہوے گی تے عالم روحانیت وچ نبیاں دی صف چیر کے جناب داؤد نبی اگے آ کے ہاتھ مٹھے تے رکھ کے کہہ رہے ہون گے اے محمد زبور تے میں نہیں بڑی سونی پڑھدا ساں پر تیرے تلاوت قرآن تو صدقے ہون مو دل کردا علی وقار حضرات امیر حمزہ نے قرآن دیاں آیتاں چپ کر کے سنیاں، سن کے اکھاں وچ اتھرواں دے موتی سجا کے کہندے نے اے پیارے محمد جس شان نال اپنے خدا دی شان اس شان والی کتاب چو سنائی تھوڑا جیا ہور اقتباس عبارت پڑھ دی قرآن مجید دی۔ نبیاں دے شہنشاہ نے اکھاں دوبارہ بند کیتیاں کٹے پھٹے ہونٹاں دے نال سرکار دو عالم علیہ السلام نے قرآن مجید وچوں 16واں پارا سورہ طٰہٰ دی تلاوت شروع کر دیتی۔ بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشى تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری۔ سورہ طٰہٰ دی تلاوت سرکار دے لباں چوں سنی، امیر حمزہ دے دل وچ تیرے محبت پیوست ہو گیا۔ گلاں تے تو سونیاں کرنا ہے، تیری کتاب سچی لگ دی ہے، پر مینوں ایک رات بھتیجیا سوچن دا موقع دے۔ فرمایا چاچا جی ٹھیک ہے، امیر حمزہ گئے، راتی نیند نہیں آئی، ساری رات سوچ دے رہے رستہ کیڑا صحیح ہے، انہاں بتاں والا رستہ صحیح ہے جنہاں نوں آپ تیار کر کے لوگ آپ بنا کے انہاں دے سامنے سجدہ کر دینے، یا کہ پھر اس خدا دا دسیا رستہ سچا ہے جیدی تعریف محمد نے کتاب خدا چو پڑھ کے سنائی ہے صلی اللہ علیہ وسلم۔ حضرات دن چڑھے امیر حمزہ آگے سرکار دی بارگاہ آ کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم میں ساری شب سوچدا رہیا ہاں، میری بس تھوڑی جی ڈیمانڈ ہو رہے، مینوں ایک واری اسے قرآن وچوں اس رب دی شان ہور سنا دے جس رب دی شان کل سنائی سی ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اکھاں بند کیتیاں ہاتھ بننے، سرکار نے قرآن مجید وچوں 27ویں پارے
پارے دی سورہ رحمان دی تلاوت شروع کر دیتی. بسم اللہ الرحمن الرحیم. الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان. بس ایتھے تک سرکار نے پڑھیا. امیر حمزہ قدمہ چ ڈگ پے. نالین مصطفیٰ چوم کے کہندے نے سونیاں کالیاں زلفاں والیا بس میرے واسطے انہیاں ہی آیتاں کفایت کر گئیاں نے. میں سوچن تے مجبور ہو گیا ماں آسماناں دے تارے النجم والشجر یسجدان. آسماناں دے تارے تے زمین دے درخت کسے ایویں ماڑے موٹی ہستی دے اگے سجدہ ریز نہیں ہو سکدے. اے او دے سامنے سجدہ کر دے نے جڑا اس کائنات دا خالق بھی ہے, رازق بھی ہے, مالک بھی ہے. عالی وقار حضرات پھر امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے حضور ہن انج نقل ہو کلمہ پڑھا کے غلاماں وچ شمار کر لو. اچھی کہہ دیا کرو یار. کلمہ پڑھا کے غلاماں وچ شمار کر لو. گر کے قدموں پہ وہ قرباں ہو گئے. گر کے قدموں پہ وہ قرباں ہو. ایس پسینے دا مول پاؤ. بار بارش برس رہی ہے تے مینوں پسینہ آ رہا ہے. حضرات میری محنت دا مول پاؤ. انج تے نہیں لگدا کہ اج میں بغیر تیاری تو ممبر تے آ گیا. انج تے نہیں لگدا. انشاءاللہ جے میری تقریر پئی ہے دا پونا گھنٹہ میں انشاءاللہ مدینے لے کے جاواں گا. مل کے ایک آواز نال کہنے گر کے قدموں پہ وہ قرباں ہو گئے. گر کے قدموں پہ گر کے قدموں پر وہ قرباں ہو گئے. گر کے قدموں پر وہ قرباں ہو گئے. پڑھ لیا کلمہ مسلمان ہو گئے. پڑھ لیا کلمہ مسلمان گئے. پڑھ لیا کلمہ. توبہ ٹیک سنگھ دے گئی اور مسلمانوں آؤ ہن امیر حمزہ دی شہادت وال چلنے آؤ. حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نو سرکار نے اپنے غلامی وچ قبول کیتا. حضرات گرامی پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ شریف وچ ہجرت کر کے آ گئے. ہن جنگاں دا سلسلہ شروع ہویا. سرکار نے ایک قافلہ بھیجیا دریائی علاقے وچ. اس دلغابہ وچ یہ روایت موجود ہے دریائی علاقے وچ قبیلہ بنو جوہینہ والا. سرکار نے ایک لشکر بھیجیا. اس لشکر دا کمانڈر امیر حمزہ نو بنایا. تے حضرات گرامی ابو الحسن مدائنی کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلا چنڈا اپنے چاچے حمزہ نو دتا. سب تو پہلا علم آپ نے اپنے چچا امیر حمزہ نو عنایت فرمایا. ادھر اس قافلے اس لشکر دے نال امیر حمزہ کے حضرات گرامی جت کے فتح یاب ہو کے واپس آئے. وقت لنگدا رہا. غزوہ بدر ہویا. نبی پاک علیہ السلام دے چچا نے کنیاں بے ایماناں نو واسلے دوزخ کیتا. حضرات پھر سن 3 ہجری آ گیا. غزوہ احد ہویا. اسلام تے کفر دی بڑی مانا خیز تے بڑے نتیجیاں تے منتج ہون والی بڑی جنگ ہوئی. حضرات گرامی اسی جنگ وچ امیر حمزہ شہید ہوئے نے. میں آپ دی لڑائی دا انداز بیان کرن لگا. عمیر ابن اسحاق دا بیان ہے. آپ کہندے نے میں ویکھیا کان حمزہ رضی اللہ تعالی عنہ یقاتل بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسیفین ویقول انا اسد اللہ.
حضرت سیدنا امیر حمزہ دی لڑائی دا احد وچ اللہ دا شیر کنج لڑدا سی حضرات گرامی جناب عمیر کہندے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا دوواں ہتھاں وچ اللہ دے شیر حضرت امیر حمزہ دے دوواں ہتھاں وچ تلواراں سن ایک ہاتھ وچ تلوار ادھر تے ایک ادھر ہاتھ وچ تلوار لڑدے نے تے بین یدی رسول اللہ سرکار دے سامنے لڑدے نے سبحان اللہ اچھی کیا کرو یار اچھی کچھی کہہ دیا کرو عالی وقار حضرات سرکار دے سامنے لڑدے نے حضور دیاں نگاہاں دے سامنے لڑدے نے تاکہ مصطفیٰ بھی دیکھے میرا چاچا کنج پیا لڑدا ہے میرے دشمناں نال میرا چاچا کنج نبرد آزمائے عالی وقار حضرات بین یدی رسول اللہ سرکار دے سامنے ہو کے لڑدے نے اعلیٰ حضرت مجدد دین و ملت نے بریلی شریف دی مسجد دے حجرے وچ بیٹھ کے چشم تصور دے نال جنگ احد دا اے منظر ویکھیا تے پھر چپ نہ رہ کہندے نے ان کے آگے وہ ہم ذاتی جاں بازیاں ان کے آگے وہ ہم ذاتی جاں ان کے آگے وہ ہم ذاتی جاں بازیاں ان کے آگے وہ ہم ذاتی جاں بازیاں شیر غران ست وت پہ لاکھوں سلام مصطفیٰ میں شمع بز میں حضرات شہیدان دا سردار نبی کریم علیہ السلام دا چاچا لڑدا ہے یقول انا اسد اللہ وار کر کے واصل دوزخ کر کے کہہ دے رہے اوے بے ایمانو تیار ہو جاؤ تاڑے مقابلے وچ اللہ دا شیر آ گیا تاڑے مقابلے وچ اللہ دا شیر آ گیا حضرات گرامی ہونے تھے بڑی دقیق تے عمیق ذہنیت رکھن والے لوکاں نال گل کرن لگا وا او نہیں بولنا ہے جنوں مزہ جنہوں مزہ نہ آوے چپ کر جاوے میرا او دے کلوں کوئی مطالبہ کوئی ڈیمانڈ نہیں ان جملے تے غور کرنا حضرات میں سوچ دانے آوا کہ کوئی تلوار پھڑ کے لڑ دے تے کافی سی دوواں تلواراں نال کیوں لڑ دے نے اس واسطے دوواں تلواراں نال لڑ دے نے تاکہ تھوڑے ویلے وچ تھوڑے وقت وچ بہتے گستاخان محمد نو قتل کر کے دھرتی دا بوجھ ہلکا کر دیواں ہن میں ویکھنا تو باٹیک سنگھ دے انہاں غیور مسلماناں وچ کنا ایک ذوق ہے تہاڈے ذوق دا درجہ چیک کرن لگا وا جنوں سمجھ آئے گی وہی بولے گا دوجے کولوں کوئی ڈیمانڈ نہیں میری ذہن حاضر رکھیو حضرات اجازت ہے جملہ بول دے ماں لیکن جے بھائی رحمان صاحب سن لو یہ میں کوئی تمکین نہیں لان لگا جے میرے جملے دا مول نہیں پایا تے میں تقریر ایتھے ہی ختم کر دینی جے غصے نال نہیں کہہ رہے لاڈ نال کہہ رہے ہیں اجازت ہے جملہ بول دے الرٹ ہو تیار ہو عالی وقار حضرات دوواں ہتھاں وچ تلواراں لے کے امیر حمزہ لڑدے پئے نے سچے پاسوں کافر آندا ہے سچے ہاتھ والی تلوار اٹھدی ہے تے سر تن تو جدا ہو جاندا ہے جملہ سنی پھر کھبے پاسوں بے ایمان آندا ہے کھبے ہاتھ والی تلوار وجدی ہے گردن تن تو جدا کر کے نبی دا دیوانہ مسکرا کے کہندا ہے دنیا والے نوٹ کر لو کہ محمد دا گستاخ محمد دے دیوانے دے کھپے ہاتھ دی مار عالی وقار حضرات جناب امیر حمزہ رضی اللہ تعالی عنہ لڑدے پے نے آپ دی لڑائی دے جوہر سرکار ویکھ رہے نے لڑدیاں حضرت امیر حمزہ پہاڑ دی احد دی اوٹ وچ چلے گئے جبیر ابن مطعم ایک بندہ سی بعد وچ اسلام قبول کر لیا ایدے چاچے نو تیمہ بن عدی نو حضرت امیر حمزہ نے غزوہ بدر وچ ماریا سی اے اس
ویلے دا بڑا لال پیلا سی شیخ پاسی ایدہ غلام سی وحشی بن حرب ایدہ نیزہ بڑا مشہور سی نیزے دا نشانہ بڑا پکا سی کہندے سن کافی دور تو نیزہ ماردہ سی تے صحیح نشانے تے جا کے کرکٹ لگدا سی انہیں اپنے غلام نو کہا اگر تم ایس جنگ وچ محمد دے چاچے امیر حمزہ دا سر لے آویں قتل کر دیویں تے میں تینوں آزاد کر دیاں گا۔ حضرت ابو سفیان ایک شخصیت نبی پاک علیہ السلام دے رشتے وچ چاچا لگدے نے سگے نہیں، انہاں نے فتح مکہ دے موقع تے ایمان لے آندا سی۔ انہاں دی بیوی ہند یا ہندا اے دے باپ عتبہ نو غزوہ بدر وچ امیر حمزہ نے واصل جہنم کیتا سی تے اودوں دا ہند نو غصہ سی۔ ہند نے وحشی نو تیار کیتا، انہیں آکھیا جے تو حمزہ نو قتل کیتا تے حمزہ دا کلیجہ کڈ کے چبان واسطے مینوں لے آ کے دتا، میں وعدہ کرنی ہاں تینوں سونے وچ تول دیاں گی، جننے میرے کو زیور نے کپڑے نے قیمتی سارا کچھ تیرا، مکے وچ جا کے 10 سونے دیاں اشرفیاں بھی تینوں دیواں گی۔ حضرات وحشی احد پہاڑ دے قریب آ کے ایک وڈی چٹان دے پیچھے لکیا سی کہ کدوں ڈال لگے تے امیر حمزہ تے وار کراں، سامنے آ کے وار نہیں کردا، کیوں ہووے کسے چ حوصلہ تے اللہ دے شیر دا سامنے مقابلہ کرے نا۔ عالی وقار حضرات چھپ کے بیٹھ گیا، ہن توجہ نال روایت سننا۔ امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے 30 بندیاں نو قتل کر دیتا، 30 بندیاں نو قتل کرنا کوئی سوکھا کام نہیں، 30 بندیاں نو ٹوک وڈ کے مولی گاجر دی طرح کٹ کے اللہ دا شیر شتر مرغ دا پر سینے یا پگڑی تے سجا کے حضرات گرامی آپ پھردے نے دوڑ دے پھردے نے دوواں تلواراں دے نال کافراں نو ختم کری جاندے نے۔ حضرات 31واں بندہ آخری بندہ سبا بن عبد العزا خزائی آپ دے سامنے آیا، آکے کہندا ہے محمد دے غلامو ہے کوئی تواڈے وچوں مرد جیڑا میں پہلوان دا مقابلہ کر سکے؟ امیر حمزہ تلوار لہرا کے سامنے آئے، فرمایا میں جو ہے ماں اللہ فرمایا میں جو ہے میں تیاری کر۔ علی وقار حضرات جناب امیر حمزہ تے انہیں وار کیتا تلوار نال، کھبے ہاتھ دی تلوار نال حمزہ نے روکیا، پھر اللہ دے شیر دی تلوار پر کے سائقہ بن کے برسی۔ حضرات گرامی سر تن تو جدا کر دیتا ہو، میرا وجدان میرا ذوق کہندا ہے احد پہاڑ بھی ایک منظر ویکھ کے چومیوں بغیر نہ رہ سکیا ہوے گا، وجد وچ آ کے رقص کر کے لہرا کے کہندا ہوے گا حمزہ سے تو لڑ سکے تیری عقل کا پھیر ہے، حمزہ سے تو لڑ سکے تیری عقل کا پھیر ہے، تو شیطان کی لومڑی اور وہ خدا کا شیر ہے۔ حضرات کئی میرے دوست مسکرا پہنے، اللہ توڑیاں مسکراہٹاں سلامت تا قیامت رکھے، بس توڑیاں مسکراہٹائیں توڑا یہ پیار یہ محبت یہ عقیدت تے میرا کل زندگی دا سرمایہ، اللہ تانوں ہمیشہ خوش رکھے۔ حضرات گلنوں اگے لے کے چلنا وا، حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ نے جدوں اس بندے نو قتل کیتا، آپ دا وجود تھوڑا ٹیڑھا ہویا، ذرا پیٹ تو ہٹ گئی، بس اے ہوئی او لمحہ سی جدوں آپ دا پیٹ برہنا ہویا، چٹان دے پیچھے چھپے ہوئے وحشی بن حرب نے نیزہ بن کے تاک کے نشانہ بگاتا کر کے سٹیا، حضرت امیر حمزہ دے پیٹ تے ناف کو تھلے آ کے پیوست ہو گیا، خون دا فوارہ چھٹیا تے امیر حمزہ سرزمین احد تے ڈگ پے، آپ نے نعرہ ماریا فزت برب الکعبہ، لوگوں کعبے دے رب دی قسم مینوں کامیابیاں مل گئیاں، میں کامیاب ہو گیا ہوں۔ امیر حمزہ جامِ شہادت نوش کر گئے تے جاندیاں جاندیاں دنیا والیاں نو کہہ گئے کریے مدنی تو جان نثار کریے
مدنی تو جان حضرات لامے والی گل نہیں پر جڑا ہن بھی نہ چومیا او دے نال کوئی لاما نہیں انہیں چومنا ہی نہیں مل کے کہنے کریے مدنی تو جان نثار کریے سار کریے نماز اچھی روزہ اچھا حج اچھا زکوٰۃ اچھی مگر میں باوجود اس کے مسلمان ہو نہیں سکتا نہ جب تک کٹ مروں میں خواجہ بطحا کی عزت پر خدا شاہد ہے میرا کامل ایمان ہو نہیں سکتا کریے سار کریے مدنی تو جان نثار کریے کوثر دا پانی جند او دے نالا دے اے انج وچ جانی کریے مدنی تو جان نثار کریے کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں کریے مدنی تو کریے مدنی تو جان نثار کریے مدنی تو جان نثار راضی ہوے گا پروردگار راضی ہوے ایک جان کی لکھاں جو ہو ایک جان کی لکھاں جو ہو میں ایک جان کی ایک جان کی لکھاں جو ہو میں دئیے قدمہ تو دے بار کریے مدنی تو جان نثار کریے عالی وقار حضرات جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہادت کا پیالہ پی کے اللہ کریم دیاں رحمتان الجنتان الملاقی ہو گئے توجہ نل سننا میں نقشہ کھچن لگا وحشی قریب آیا جتوں انہوں یقین ہو گیا آپ دا وجود ٹھنڈا ہو گیا خنجر مار کے آپ دا سینہ چیر لیا سینہ چیر کے کلیجہ کڑ لیا حضرات گرامی جا کے ہند نو دیتا ہند نے منہ رکھ کے چبایا پر نکل نہ سکی ہند نے نبی کریم دے چاچے دے کن کٹ لے نک کٹ لیا ہونٹ کٹ لے عالی وقار حضرات بلکہ ایک روایت وچ آندا ہے سر وچوں کھوپڑی باہر کٹ لئی انگلیاں کٹ لیاں ناخن جدا کر دتے پیراں دیاں انگلیاں کٹ دتیاں عالی وقار حضرات نبی کریم دے چچا جان دا مسلح کر دتا گیا ہن نبیاں دے سردار آپ بھی زخمی نے لیکن حضرات ایتھے میں اے بھی دس دیواں اے جناب حمزہ دا کلیجہ چبان والی ہند تے آپ دے پیٹ وچ نیزہ مارن والا وحشی او انہاں نال سرکار کی سلوک کیتا ہوئے اسی کے جذباتیت دے سمندر وچ بہ کے کنڈا بھی کوئی چبوے تے اودیاں نسلاں نوں قتل کروا دینے اوے نبیاں دے سردار دا آپ دا کردار ویکھی سرکار دی سیرت طیبہ ول چھاتی ماری ذرا فتح مکہ دے موقع تے جدوں اے بندے حضور دی بارگاہ جائے نبی پاک نے فرمایا اوے لوکو کو اپنا چاچا ڈاڈا یاد ہے پر میں بدلے لین نہیں آیا جاؤ جڑا میری رحمت دی چادر نو پھڑ لوے گا میں چھڑاواں گا نہیں میں اعلان کرنا جڑا
کلمہ پڑھی جائے گا میں معاف کری جاواں گا توبہ ٹیک سنگ والے کلیجیا تے ہاتھ رکھنا سید ظہیر احمد ہاشمی کو اپنی مادری زبان دے لفظ نہیں دے کہ میں انہاں عربی لفظاں نوں ڈھال کے سنا سکا جڑے لفظ وحشی نو سرکار نے بولے سرکار نے جدوں وحشی نو کلمہ پڑھایا فرمایا وحشی آقا حکم ہوے فرمایا تو ہی وحشی ہے نا جن نے میرے چاچا دے پیٹ وچ نیزہ ماریا سی کلیجہ کڈیا سی آقا میں یو بد قسمت سرکار نے فرمایا وحشی میں تینوں معاف کر دیتا پر تینوں حکم میں میرے سامنے نہ آیا کر جدو تو میرے سامنے آنا ہے میرے چاچے دی تصویر میری اکھاں دے سامنے آ جاندی ہے میرے سامنے نہ آیا کر اے وحشی جدو تو میرے روبرو ہونا ہے تینوں ویکھنا وا مینوں چچا دی صورت یاد آ جاندی ہے وحشی کہندے نے میں لک لک کے رونا سرکار دے سامنے نہ ہونا پھر جدو سرکار دا وصال ہویا میں مسیلمہ کذاب نو قتل کیتا تاکہ امیر حمزہ دے قتل دا کم از کم ازالہ ہو سکے نقشہ کے چل لگا حضرات یہ میں دس دیتا ہے تاکہ اسی سمجھئے اسی انتقامی کاروائیاں تے بدلیاں تے یقین نہ رکھیے افو در گزر نو اختیار کر کے اپنا شعار بنا لئیے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے چچا جان دی لاش نو لبو حضور خود بھی زخمی سرکار نے تقا دیتا سی یہ نہ بے ایمانہ نے حضور دے دندان مبارک شہید ہو گئے سن لوہے دی ٹوپی حضور دے رخساراں وچ چب گئی سی حضرات موقع ملیا تے میں جنگ احد دا واقعہ بیان کراں گا انشاءاللہ موتی پھر ہوواں گے تے محظوظ ہوواں گے سن کے سے سنا کے لیکن ایتھے میں وضاحت نہیں کرنی کہ او صحابی جن نے دنداں نال سرکار دے رخساراں چ چپی لوہے دی ٹوپی دا حلقہ کھچیا سی تے خون حضور دا چٹ لیا سی انہوں سرکار نے بشارتاں دتیاں لمبے واقعات نے وعدہ رہا جدوں ایک عنوان ہوئے گا تے پھر علاوہ جہی تفصیل دساں گا ایتھے صرف امیر حمزہ دی شہادت نبی پاک علیہ السلام خود بھی نڈھال صحابہ دا سہارا لے کے فرمایا میرے چاچا جی نظر نہیں آ رہے لبو کسی نے دسیا حضور فلانے مقام تے امیر حمزہ دا کٹیا پھٹیا لاشا پیا سرکار صحابہ دا سہارا لے کے پہنچے نبی پاک علیہ السلام نے دیکھیا چچا دے چہرے تے نظر پئی اکھاں غائب ادھر نظر پئی تے کان غائب ادھر نظر پئی تے نک کوئی نہیں منہ تے نظر پئی تے ہونٹ کوئی نہیں ہتھاں دیاں انگلیاں کٹ لئیاں گئیاں پیراں دیاں انگلیاں کٹ لئیاں گئیاں نبی پاک علیہ السلام جذبات وچ تیش وچ آ کے بولے فرمایا قسم چکنا وا اگر اللہ نے اختیار دیتا تے میں اپنے چچا دے بدلے 70 بندیاں دا مسئلہ کراں گا ایک روایت کے مطابق ایتھے ہی ایک روایت کے مطابق واپس جا کے جدوں اللہ نے اختیار دیتا دسترس وچ کفار ہوئے غلبہ عطا کیتا تے اودوں قرآن دیاں اے آیتاں اتریاں اللہ دا قرآن 14واں پارہ سورۃ النحل آیت نمبر 126 127 اور 128 اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَلَا تَكُ فِي ضَيْقٍ مِّمَّا يَمْكُرُونَ إِنَّ اللَّهَ مَعَ الَّذِينَ اتَّقَوْا وَالَّذِينَ هُمْ مُحْسِنُونَ بڑی محبت حضرات ٹائم میرا پورا ہو گیا اگر تواڈی اجازت شامل حال ہوئے تو موضوع مکمل کر لینا چاہیے
بڑی محبت حضرات، اللہ تعالیٰ خوش رکھے تو ہمیشہ خرم رہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے ارشاد فرمایا محبوبہ توں تے تیرے امتی میں انہاں نو کہہ رہا ہاں وَإِنْ عَاقَبْتُمْ اور جدوں تسی بدلہ لو انتقامی کاروائی کرو فَعَاقِبُوا تے اونی تکلیف دیو بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ جنی تکلیف تانوں دتی گئی ہے، جنی تکلیف تانوں دتی گئی ہے۔ وَلَئِنْ صَبَرْتُمْ ہائے ایمان والے ہو جے تسی صبر کرو لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ تے صبر کرن والیاں واسطے صبر ہی چنگا جے۔ اگلا جملہ سنیو، اگلی آیت فرمایا وَاصْبِرْ ہائے خدا دی قسم خدا دیاں اے پوری دنیا دیاں نعمتاں ایک محبت بھرے جملے تو صدقے فرمایا وَاصْبِرْ کالیاں زلفاں والے محبوب تو صبر کریا کر وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ محبت ویکھ اے لوگ ان آیتاں نو تانا بنا کے پیش کر دیں اللہ نے منع کر دیتا لاڈ پر انداز تے اللہ فرماتا ہے سونیا وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ تیرا صبر سے اللہ دی توفیق نہ لیے نا۔ اسے تو پھر میرا ایک عقیدہ ہے کہ سرکار نے جڑی قسم چکی سی ایویں نہیں سی چکی دے وچ اللہ دی مرضی سی کیوں کیونکہ قرآن نقشہ کھچتا ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ فرماتا ہے میرا محبوب اپنی مرضی نال نہیں بولدا جدوں بولدا ہے ساڈی وحی دے مطابق بولدا ہے۔ سرکار نے ایک قسم میں تاں چکی سی تاکہ امت واسطے نمونہ بن جائے، امت نو قسم دے کفارے والا مسئلہ سمجھ وچ آ جائے۔ اللہ فرماتا ہے محبوبہ تیرا صبر ساڈی توفیق نہ لے لا تحزن علیہم تو انہاں نو لے کے غم نہ کریا کر، انہاں کمینیاں واسطے غم نہ کریا کر۔ ولا تک فی ضیق مما یمکرون انہاں دیاں فریب کاریاں دھوکے بازیاں نو بنیاد بنا کے دل نہ چھوٹا کریا کر، کیونکہ ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون جڑے اللہ کولوں ڈردے نے تقوی اختیار کر کے نیکی کردے نے اللہ انہاں دے نال ہوندا ہے۔ نبی پاک علیہ السلام نے اپنی قسم تو رجوع کیتا اور قسم دا کفارہ ادا کیتا۔ حضرات ایک امت واسطے نمونہ سی۔ بہرحال نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا کہ سیدہ صفیہ پیاں دیاں جان دیو حضرت صفیہ کون نے؟ اے امیر حمزہ دی ہمشیرہ نے، سرکار دی پھوپھی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا علی حیدر کرار جی سید ابرار حکم ہوئے فرمایا دوڑ کے جانال زبیر نو لے جاؤ۔ آقا کی گالے فرمایا صفیہ پھوپھی آندیاں پیاں نے عورتاں دے دل تھوڑے ہونے نے، لاش دی حالت ٹھیک نہیں کٹے ہوئے آزا ویکھن گے تے پھوپھی جان پریشان ہو جان گیاں تے پھر بے صبری دا مظاہرہ کرن دا خدشہ تے اندیشہ جاؤ انہاں نو پرے روک لو۔ حضرت علی تے جناب زبیر حضرت صفیہ دے پتر نے، علی انہاں دے بھتیجے لگدے نے، دوویں نبی پاک علیہ السلام دے کہن تے قریب آئے۔ علی نے فرمایا اذکر لی امی کا اے زبیر تم اپنی ماں نو کہہ صبر دا دامن نہ چھڑیو۔ زبیر رو کے کہندے نے بھائی جان علی میں کیویں کہاں پتر تے تیاں دا آخری سہارا دنیا وچ ماں باپ ہوندے نے تے میری ماں میرے سامنے میں ساری عمر نے مینوں تسلیاں دتیاں اج میں تسلی کیویں دیواں میں کیویں دساں کہ تواڈے بھرا دے ظالماں دے ٹکڑے کر دتے نے تواڈے بھرا دے ٹکڑے گن گن کے گٹھری وچ پا لے نے اساں۔ عالی وقار حضرات زبیر کہندے نے بھائی جان تسی دسو فاتح خیبر دا بوا ایک ہاتھ نال اٹھا کے بنا لین والا اللہ دا شیر بھی محسوس کر رہا ہے میرے حوصلے جواب دے گئے نے۔ فرمایا زبیر میں بھی اج نہیں دس سکتا ہمت جواب دے گئی ہے۔ اسی اسنا وچ جناب صفیہ قریب آ گئیاں پوچھ دیاں نے علی تواڈے چہریاں تے ہوائیاں کیوں پیاں اڑ دیاں نے؟ خیر
تے ہے نا میرا ویر حمزہ خیر نال دیوے نا میرا بھتیجا محمد اللہ دا پاک نبی خیر نال دیوے نا تے حضرت علی کہندے نے پھوپھی جان مینوں نہیں پتا سامنے سرکار کھلوتے جے انہاں نوں ہی پوچھ لو صفیہ سرکار دے کول آئیاں نبی پاک نے سینے لایا صبر دی تلقین کیتی حضرت صفیہ رو کے سرکار دا متھا چوم کے کہندیاں نے اے پیارے محمد مینوں پتہ ہے میں بھی دنیا دا حصہ ماں مینوں پتہ ہے تسی مینوں سچی گل تاں نہیں پہ دس دے مینوں قریب تاں نہیں آن دیندے پے کیونکہ میں عورت ذات ہاں تسی سوچ دے ہو میں بے صبری کراں گی میں باویلا کراں گی نانا محمد میرا تواڈے نال تے اللہ نال وعدہ ہے اج احد دے میدان وچ اے عورت ذات انج دا صبر کر کے دکھاوے گی کہ بڑے بڑے مرداں نوں وی سلام کرن تے مجبور کر دے ویلا نہیں کرانگی آہو پوگاں تے چیخو پکار نہیں کرانگی عالی وقار حضرات سیدہ صفیہ نے زیارت کی تھی بھائی حمزہ دے کٹے پھٹے وجود منور دے تے نبی پاک علیہ السلام دا ہن جملہ سنیو امیر حمزہ دی کٹی پھٹی لاش دے کھلو کے میرے نبی نے جملہ بولے آزی فرمایا لولا ان صفیہ تجید لترکتو اگر منو اپنی پھوپھی عورت ذات صفیہ دے غم نو ملحوظ رکھن دا فکر نہ ہوندا میں اپنے چاچے دے ٹکڑے تو نہ اٹھاندا حتیٰ کہ میرے چچا دے وجود اقدس نو قیامت کے دن اللہ پرندیاں تے درندیاں دے جسماں چوں شکماں چوں محشور کردہ حتیٰ یحشرہ اللہ یوم القیامت من بطون الطیر والسبا او کما قال علیہ السلام راتوں کلیجے تے ہاتھ رکھیو میں کی کہنے لگا سیدہ صفیہ دو چادراں لے کے آئیاں سن پرا نو کفن دین واسطے اس پین دے مقدر اس پین دے نصیب جے سامنے او دے ویر دے ٹکڑے پئے ہوں تے بھیناں دے حضرات ویراں نو بڑا پیار ہوندا ہے تے ویراں اوتے بھیناں نو بڑا مان ہوندا ہے اللہ کل دیاں بھیناں تے کل دے ویراں نو سلامت رکھے حضرات گرامی ایک قدر اوہی جاندا ہے بندہ جنے کوئی اپنا جوان بھین پرا ٹوریا ہوے حضرات کو ایک گل تواڈے ورگے سیاںیاں کولوں سنی ہے کہ ایک عورت دے تین رشتہ داراں نو سزائے موت ہو گئی ایک خامند ایک باپ تے ایک بیٹا عدالت وچ تینے ملزم کٹہرے وچ کھلوتے نے حضرات گرامی سزائے موت تیناں نو سنا کے جج نے قلم توڑ دیتا جج کہنے لگا جرم ثابت ہو گیا ہے انہاں تیناں نو پھانسی دی سزا سنانا وا لیکن اس عدالت وچ بیٹھی ہوئی اس کرسی تے بیٹھی ہوئی اس عورت دے اتھرواں نو سمجھ رہا ہویا میں اے رعایت دے نال اللہ کولوں ڈر کے کہ اینو بے آسرا نہ کراؤ انہاں تیناں وچوں اختیار دینا وا ایک نو بچا لوے عورت نو کہندا ہے بی بی انہاں تیناں وچوں ایک نو کر لے جا دوواں نو پھانسی دے تختے تے چھڈ جا عورت کہندی ہے جج صاحب جے سچ پوچھو تے تیناں نال بڑا پیار ہے لیکن جے اللہ زندگی رکھے اوے چڑھدیاں رہندیاں نے شادی ہوندیاں رہندیاں نے نکاح پڑھے تے پڑھائے جاندے رہندے نے زندگی رہی تے خامند پھر مل سکدا ہے زندگی رہی تے بیٹا اللہ پھر دے گا پر نہ دوبارہ ماں باپ آمن تے نہ مینوں میرا ویر ملے لہذا میرا ویر جدا کر دیتا جائے عالی وقار حضرات سیدہ صفیہ دو چادراں لے کے آئیاں نے میرے ویر نو کفن دے دیو نبی پاک علیہ السلام دے ایک اور غلام نے جنہ دا نام عبداللہ بن جہش جنازہ پڑھ لیا گیا دفنان دا ویلا آیا نا حضرات میں دسنا پہلے جنازے دی گل بھی دساں اسد الغابہ فی معرفت الصحابہ وچ موجود ہے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایک ایک کر کے شہید لے آئی جاؤ تے او دا جنازہ پڑھائی جائیے لیکن حمزہ دی لاش نو ایتھوں چکے ہو نا گویا سارے دی جنازے دی نماز ایک ایک واری پڑھی گئی سید الشہداء امیر حمزہ دی 72 واری پڑھی گئی
جدوں حضرات تکفین دی گل یہ جڑی میں جتوں چھڈی سی تو شروع کرنا دو چادراں سن ایک چھوٹی سی ایک وڈی سی عبداللہ بن جہش تے امیر حمزہ نو کٹھیاں نو ایک قبر وچ دفن کرنا سی نبی پاک علیہ السلام دا انصاف تے ویکھی اسی کی کرنے بیگانیاں نال کی سلوک کرنے تے اپنیاں نال کی سلوک کرنے پر سرکار دا سلوک ویکھی اپنے تے بیگانے دی تمیز مصطفیٰ نہیں کردے نبی پاک علیہ السلام دا لنگر عام ہے جڑا آئی جاندا ہے رج کے جائی جاندا ہے سرکار دا کرم ویکھی حضرات ایک چادر چھوٹی سی ایک وڈی سی چاہیے کہ سی نا کہ سیدہ صفیہ لے کے آئیاں سن سرکار فرماتے بھی یہ دے وارثاں نے لیاندی یہ چادر لہذا وڈی چادر انہوں دے دیو سرکار نے فرمایا کوئی یہ نہ قیامت تک تاریخ لکھن والا سیرت لکھن والا اے نہ کہہ دے سرکار نے اپنے چاچے دی رعایت رکھی فرمایا پورا پاؤ جیدا نام نکل آیا وڈی چادر انہوں دے دیں اللہ نے بھی اج کمال شانہ وکھانیاں سن پورا پایا گیا تے عبداللہ دا نام نکل آیا وڈی چادر وچ عبداللہ نو کفن دتا گیا امیر حمزہ نو چھوٹی چادر وچ کفنایا گیا حضرات پیراں تے رکھدے سن تے سر ننگا ہو جاندا سی سر ٹکدے سن تے پیر ننگے ہو جاندے سن سرکار نے فرمایا سر تے کفن دی چادر پا دیو پیراں تے پتے پا دیو امیر حمزہ نو دفن کر دیتا گیا حضرات تقریر مکان لگا لیکن اجے نہیں 10 منٹ 4 حدیثاں تے امیر حمزہ دیاں 3 کرامتاں بیان کرنیاں نے تقریر میری مک جانی عالی وقار حضرات نبیان دے سردار نے ارشاد فرمایا جناب صفیہ تے جناب فاطمہ روئیاں سرکار نے فرمایا ابشرا اے فاطمہ اے صفیہ توانو مبارک ہوئے حضرت صفیہ کہندیاں نے سونیا میرا برا میرے کلوں بچھڑ گیا ٹکڑے سامنے پہنے تے تساں مبارک دے رہے ہو قاضی مبارک فرمایا اتانی جبریل میرے کل ہونے جبریل آئے نے فاخبرنی کہ انہوں نے میں نو خبر دیتی ہے انہا حمزہ مکتوب عنده فی اہل السماوات حمزہ اسد اللہ و اسد رسولہ اللہ کریم جل شانہ نے میرے چچا حمزہ دی عزت دیاں تمام عرشاں تے مچا دتیاں نے عرش اتے آسمان والیاں واسطے اے لکھ دتا گیا ہے کہ حمزہ اللہ دا بھی شیر اللہ دے رسول دا بھی شیر بلکہ حضرات گرامی جناب علی شیر خدا دا فرمان سننا مستدرک للحاکم بچ موجود ہے حضرت جناب علی شیر خدا فرمان دینے ان افضل الخلق یوم یجمعهم اللہ الرسول لوگوں قیامت دن اللہ جی تو سارے لوگوں اکٹھا کرے گا ساریاں بچوں اچھی شان رسولان دی ہوگے گی ساریاں چوں اچھی شان کنہ دی ہوگے گی ساریاں چوں اچھا رتبہ رسولان دا ہوئے گا فرمایا وَأَفْضَلُ النَّاسِ بعد الرسول الشہداء پھر رسولان تو بعد شہیدان دا درجہ ہوئے گا افضل الشہداء حمزہ تے سارے شہیدان وچوں افضل رتبہ امیر حمزہ دا ہوئے گا اپنا فرمانے عالی شان اسی کتاب المستدرک الصحیحین وچ موجود ہے ان جابر ابن عبداللہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم سید الشہداء حمزہ او کما قال علیہ السلام میرے نبیان دے نبی نے فرمایا لوگو میرے چچا امیر حمزہ تمام شہیدان دے سردار میں بندے بے وقوف ہوندے نے جڑے نبی دیاں غلاماں دی شان وچ کمپیریزن کردے نے مقابلہ کردے نے ہن کوئی یہ نہ آکھے جی سید الشہداء تے امام حسین نے نانا سنیاں دا عقیدہ ہے وے انہاں نوں بھی کیا جا سکدا ہے انہاں نوں بھی کیا جا سکدا ہے کیونکہ میرے نبی کریم علیہ السلام دے غلاماں حضور دے اہل بیت وچ مقابلہ نہیں کروانا چاہیدا بس اے عقیدہ رکھنا چاہیدا ہے کہ سرکار دے سارے غلام شان والے حضور دے گلشن دا جیڑا پھول سنگاں گے بکھری خوشبو آئے گے
بلکہ حضرات امیر حمزہ دی شان وچ چوتھی حدیث پڑھن لگا وا اسی کتاب وچ موجود ہے ان عبد اللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وسلم دخلت الجنة البارحة فنظرت فيها فإذا جعفر يطير مع الملائكة وإذا حمزة متكئ على سرير أو كما قال عليه السلام. نبی کریم علیہ السلام ارشاد فرماندے نے دخلت الجنت البارحہ لوگو شب گزشتہ جیڑی رات گزر گئی ہے اس رات وچ میں جنت وچ گیا حضرات مولوی صاحب جڑے کہندے نے میں تے نبی اکو جے ہاں مولوی صاحب نو کدے پوچھیا کرو اکھ وچ اکھ پا کے شیخ تسی بھی کدی جنت دی سیر نو گئے ہو جے نہیں گئے تے پھر مولوی صاحب نو دسو اکھ وچ اکھ پا کے مولوی جی مننا پئے گا محمد دیاں ریساں نہیں کرنیاں چاہیدیاں اگرچہ تمہیں انسان ہے وہ سونا بھی انسان ہے پر تم کلا انسان ہے وہ انسانیت دا مان ہے اچھی بول دیا کرو. گرامی نبیان دے سردار نے فرمایا لوگوں میں جنت دی سیر واسطے گیا ہو فَإِذَا جَعْفَرٌ يَطِيرُ مَعَ الْمَلَائِكَةِ میں جنت دا ایک منظر دیکھیا میرے چاچے دا پتر جناب جعفر ابن ابی طالب فرشتیاں دے نال جنت دیاں فضاواں وچ پیا اڑدا ہے فرمایا میں دوجے پاسے دیکھیا فَإِذَا حَمْزَةٌ مُتَّكِئٌ عَلَى سَرِيرٍ جنت دیاں فضاواں اندر جنتی تخت دے اتے میرے چچا امیر حمزہ تکیے نل ڈولا کے بیٹھے نے اللہ نبی پاک علیہ السلام دے چچا امیر حمزہ دیاں 3 کرامات تے میری تقریر ختم. کتاب دا نام جمال الاولیاء لکھن والے دیوبندی جماعت دے بہت بڑے عالم مولوی اشرف علی صاحب تھانوی مینا نہیں دین لگا محبت دا پیغام دین لگا کہ میری نہ منیا کرو پر اپنیاں دی تے منیا کرو. لڑائی والی تقریر میں کدی نہیں کیتی محبت دا پیغام. مولوی اشرف علی صاحب تھانوی دی کتاب جمال الاولیاء جڑی در اصل علامہ نبھانی دی کتاب جامع کرامات الاولیاء دی تلخیص ہے تے یہ تلخیص خود تھانوی صاحب نے اپنے ہاتھ نال کیتی ہے. حضرات یعنی انہاں دی تصنیف ہے اسلامی کتب خانہ لاہور تو ایک جلد وچ چھپی ہوئی چھوٹی جی کتاب ہے. اس کتاب دے صفحہ نمبر 54 تے موجود ہے حضرت فاطمہ خزائیہ رضی اللہ عنہا امیر حمزہ دے مزار دی زیارت واسطے گئیاں جا کے مزار تے حاضری دے کے گئیاں نے السلام علیکہ یا اما رسول اللہ اے اللہ دے رسول دے چچا جان تو انو سلام ہوئے تے قبر چون جواب آیا وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. اے نہیں کہ سبحان اللہ جے کہنی ہے تے نہ ہی کیا کرو میں انج تقریر کر سکنا. علی وقار حضرات فاطمہ خزائیہ نو جواب کنے دیتا قبر وچوں امیر حمزہ نے تے جواب مردے نہیں دین دے زندہ دین دے تھانوی صاحب دی یہ گل اس کتاب وچ موجود نہ ہوئے تے میری ذمہ داری ہے. حضرات اسی کتاب دے اسی پیج یعنی صفحہ نمبر 54 تے موجود ہے نبی کریم علیہ السلام دا ایک دیوانہ عارف باللہ شیخ محمود کردی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب الباقیات الصالحات وچ لکھ دے نے کہ میرے گھر اولاد نہیں سی میں میدان احد وچ گیا نبی پاک دے چچا امیر حمزہ دے مزار دی زیارت واسطے گیا میرے گھر اولاد نہیں سی میں جا کے سلام کیتا قبر وچوں جواب آیا محمود کردی تیرے تیری سلام اللہ دی برکت تے رحمت نالے تینوں مبارک ہوئے اللہ نے تینوں ایک پتر دینا ہے او دا نام حمزہ رکھ لویں. اس
اس گل وچ آپ دی ایک کرامت نہیں 4 کرامتاں نے نمبر 1 آپ نے جواب دیتا جواب مردے نہیں دیندے زندہ دیندے نے حضرات گرامی نمبر 2 امیر حمزہ نو قبر وچ لیٹیاں پتہ ہے کہ باہر آن والا محمود کر دیئے اندر لیٹے نو پتہ ہے کہ باہر آن والا شیخ محمود کر دیئے نمبر 3 امیر حمزہ نو یہ بھی پتہ ہے کہ اے دے کر اولاد کوئی نہیں نمبر 4 انہوں خوشخبری بھی دے رہے ہیں تیرے کر پتر ہوئے گا تو پتر کون دیندہ ہے بولے کرو یار کون دیندہ ہے پتر کون دیندہ ہے مولوی صاحب کہندے نے اللہ دسدا کسے نو نہیں زندیاں نو نہیں دسدا ایک قبر وچ ستا دس رہا ہے کہ اللہ نے تینوں پتر دینا ہے پھر جنس بھی دسی حضرات کہ بیٹا ہونا ہے بیٹی نہیں حضرات گرامی لو تقریر میری مک چلی ایک باری شیر ساریاں نے مل کے پڑھنا ہے تقریر ختم کتاب دا نام حجت اللہ علی العالمین لکھن والے علامہ یوسف بن اسماعیل نبھانی رحمت اللہ تعالی علیہ جنگ احد نو 40 کنے ہوندے نے 46 سال گزر کے جنگ احد نو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دا دور آ گیا آپ نے مدینہ شریف دی سرزمین کے کچھ نہراں کھدوائیاں ایک نہر میدان احد وچوں امیر حمزہ دے مزار نالوں ٹچ ہو کے گزر رہی ہے مزدور کام پہ کردے نے ایک مزدور قبر انور دے قریب آ کے پھوڑے نال کام پیا کردا ہے اچانک پھوڑا قبر وچ لگا ایک پیر نمودار ہویا اس پیر دے اوتے پھوڑے دا پھل لگا 46 سال پہلے دا امیر حمزہ دا وجود ایتھے موجود ہے پھوڑا لگا تے پیر وچوں تازہ خون نکل آیا رات پھر مننا پوے گا زمین میلی نہیں ہوتی زمن میلا تا زمین میلی نہیں ہوتی زمن زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا ہن جنوں اج دی تقریر چنگی لگی ہے انہیں بولنا ہے دوجے نے نہیں محمد کے غلاموں کا کفن